گل نکی جیہی یار فاروقا، کی بنے گا اس دنیا دا؟ سیانے کہندے نیں، عقل، فکر، شعور دی کوئی حد نہیں ہوندی، کوئی علاقہ نہیں ہوندا، کوئی تھاں نہیں ہوندی۔ ایہہ تاں خوشبو وانگوں جدھر چاہے، جیویں چاہے پھیل جاندی ہے۔ پر میں ایہدے وچ کوئی تھوڑی جیہی 18ویں ترمیم کیتی ہے۔ اوہ ایہہ کیتی ہے کہ فکر، عقل تے شعور دی حد ہوندی ہے، تے ایہہ حد اندرون شہر چوں شروع ہوندی ہے تے اندرون شہر تے ہی مک جاندی ہے۔ اس لئی کہ عقل، فکر، شعور دا اصل ماخذ اندرون شہر ہے۔ اس لئی کہ دنیا دا ہر علاج، دنیا دا ہر مسئلہ، دنیا دا ہر ایشو، اوہدا حل تہانوں اندرون شہر چوں لبھدا ہے۔ تے میرے بادشاہ، اسیں تے عقل، فکر، شعور نوں انج پھڑیدا ہے جیویں لوکی کمے تے ڈڈو پھڑدے نیں۔ اسیں تے فیر انج پھڑیدا ہے کہ جیویں پھڑن دا حق ہوندا ہے۔ تے یا آپ نہیں تے یا گاہک نہیں۔ بھاویں اس کوشش وچ ساڈے گٹے نکل جان یا گوڈے نکل جان، پر اسیں پھڑ کے رہیدا ہے۔ اسیں تہانوں دس سکنے ہاں، جے تسیں اندرون شہر جاؤ، ساڈے اوتھے حکیم صاحب نیں، اوہ پچھلے 50 ورھیاں توں سونا بنا رہے نیں، کیمیاگر نیں۔ صرف اسے کوشش دے وچ گھر بار تے پھوک چکے نیں، کیونکہ ہر واری آنچ دی ماٹھی جیہی کسر رہ جاندی ہے تے سونا بندا بندا رہ جاندا ہے۔ انج ہی اوہ جواکڑی چوہدری رحمت دا جیہڑا ہے، حالانکہ اٹھویں پاس ہے، لیکن اوہدے مشورے اوہ تے PhD توں ودھ نیں۔ اوہنے پچھلے دنیں اپنے دادا جی نوں آکھیا، اوہنے کہیا، "دادا جی، گھبراؤ نہ، فکر نہ، تہاڈا بلڈ پریشر لو رہندا ہے نا، تے میں ہنے ہائی کر دیاں گا۔ تسیں ایہی کرو، ڈرامیاں دا ڈھوا سیکو، تسیں سدھا نیوز چینل ویکھو، ان شاء اللہ تعالیٰ تہاڈا بلڈ پریشر we ہائی ہوئے گا تے گولیاں دے پھکے وی مارو گے۔" عقل و دانش دا سارا منبع، عقل و دانش دی ساری حدود اندرون شہر دے وچ ہے۔ تسیں اوتھے جیہڑا بندہ بولو، فلسفہ بولے گا۔ جیہڑے بندے نال تسیں گل کرو گے، دنیا جہان دا جو وی مشورہ ہے، جیہو جیہا وی مشورہ ہے، جے اوہ تہانوں نہ دیوے تے فیر آکھیا جے جیہڑا ہے۔ اس لئی کہ عقل و دانش اندرون شہر توں شروع ہوئی ہے تے اندرون شہر تے ہی اوہدا خاتمہ ہویا ہے۔ ہر چیز دی سانوں سمجھ ہے، ہر چیز دا سانوں پتہ ہے، کوئی چیز ساڈے توں لکی نہیں رہ سکدی۔ پر صرف اک چیز ہے جیہدے بارے سانوں کجھ پتہ نہیں۔ اس سوال دا کوئی جواب نہیں تے سوال اکو ہی ہے۔ سوال ایہہ ہے کہ کیہڑا بھوتنی دا ساڈیاں خوشیاں چرا کے لے گیا ہے؟ کیہڑا کوئی ایسا ہے نوجوان یا بابا یا بزرگ یا بچہ یا بڈھی جو ساڈے سارے ہاسے، ساڈی ساری ہنسی مزاح، ساڈیاں ساریاں خوشیاں ولیٹ کے لے گیا ہے؟ صرف اس گل دا سانوں نہیں پتہ، صرف اس سوال دا ساڈے کول جواب کوئی نہیں۔ باقی ساڈے کول ہر سوال دا جواب ہے۔ حالانکہ سانوں چنگی طرح پتہ ہے، ایہہ جیہڑا عالمی منڈی دے وچ خسارہ چل رہیا ہے، جے ساڈے ایتھے کدوآں دا بھا ٹھیک ہوندا تے عالمی منڈی دے وچ خسارہ کدی وی نہ ہوندا۔ ایہہ جیہڑی پرسنٹیج دی جیہڑی سیاست چلی ہے، ایہہ ایتھوں ہی چلی ہے۔ اوہ شہیدے منے نے شروع کیتی ہے، کسے ہور نے تاں نہیں شروع کیتی۔ اس لئی کہ اوہناں توں وڈا تے سائنسدان ہی کوئی نہیں۔ بھاویں تسیں اوہدے کول ایٹمی بم دا دھماکہ کرا لو، بھاویں تسیں ایسی توپ چلوا لو جیہڑا کہ طوطا وی نہیں چلا سکدا، اوہ طوطے توں بغیر توپ چلان دے عادی نیں۔ صرف اس سوال دا نہیں پتہ کہ ساڈیاں خوشیاں، ساڈا پیار، ساڈے ہنسی مزاح کون کھوہ کے لے گیا ہے، کون چرا کے لے گیا ہے۔ تے مینوں لگدا ہے کہ اس سوال دا جواب وی صرف ساڈے کول ہے، کسے ہور کول نہیں۔ تے اج نہیں تے کل، ایس صدی وچ نہیں تے اگلی صدی وچ اسیں ایہہ چیز پھرول کے رہواں گے، لبھ کے رہواں گے کہ ساڈیاں خوشیاں، ساڈی ہنسی مزاح کیہڑا بھوتنی دا چرا کے لے گیا ہے تے کد تک چرا کے رکھے گا۔ اسیں وی ٹھگاں دے ٹھگ ہاں تے ٹھگ کے رہاں گے۔ اپنیاں خوشیاں، اپنے ہاسے، اپنے ماحول، اپنی ہنسی مزاح۔ رب راکھا۔